صلی اللہ علیہ وسلم نہ میرے مصطفیٰ کو قبول ہے اور نہ اللہ رب رحمان کو گوارا ہے۔ میں آج وہ گلہ رکھنی آنے کہ جنہ جس بندے نے جس لعنتی نے صحابہ کی گستاخی کی تھی، نازیبہ گفتگو کی تھی، اللہ نے انہوں کیویں ذلیل کیتا، عبرت کا نشان بنایا۔ کیونکہ آمینہ دلال علیہ السلام دے صحابہ او پاک بال ہستیاں نے جنہاں اسلام دے پودے نو پھیلان واسطے پانی نہیں اپنے خون نال شراب کیتا ہے، اپنی اولاداں نو ذبح کروایا، اپنے مال قربان کیتے تھے، اپنے گلے کٹوا کے اس اسلام دے پودے نو پھیلان واسطے فتان واسطے انہاں محنت کی دیا تے اور رحمان نے ہوئے تے آپ بندے دی محنت ضائع کردا نہیں کردا تے ہوتے پھر نبی دے صحابہ ہوتے پھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ اکرام سر۔ آئیے ذرا قرآن پاک سنیے، سورۃ الاحزاب آیت نمبر 58، ایدہ مطالعہ کر جا کے کر لیا جے۔ ایدے اندر اس مقام دے اندر اللہ نے اکثر جگہ تے اپنے نبی دی جماعت، نبی دے صحابہ انہاں دی عظمت دا اعلان کیتا ہے، دفاع کیتا ہے، بلند کیتا ہے۔ قرآن سننا لاہوریا اور اپنے کلیجے ٹھار کے نہ گئی، آواز آندی ہے مولا فرماندے نے والذین یؤذون المؤمنین والمؤمنات۔ آجے قرآن دے دیوانے نہیں بولے، جڑا قرآن نال پیار کرتا ہے، نبی دے صحابہ نال پیار کرتا ہے، ذرا محبت دا ثبوت دے گا۔ فرمایا والذین یؤذون المؤمنین والمؤمنات والذین، ہر قرآن تیری عظمت کو صدقے جاوا اور نبی دے یارت دی عظمت تو لکھ جانو بے بات دیوا۔ فرمایا والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اگے قرآن سننا، اللہ فرماتے ہیں یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن ذالک ادنی ان یعرفن فلا یؤذین وکان اللہ غفورا رحیما۔ دنیا جہان دے لوگوں ایک گل پلے بن لیا جے، لاہوریا میرے پیغام نو اگے بھی پہنچا دیوی، جتھے پوے لڑائی نہیں کرنی، کسے جگہ تے بد امنیاں نہیں پھیلانیاں، جتھے بھی پوے محبت دا پیغام دینا ہی، تاکہ پتہ لگے صحابہ بھی امن والے
والے سن نبی علیہ السلام بھی امن پھیلان آئے سن نبی پاک دے نوکر بھی امن دے دائی سن ابو وسیع صحابہ دے مانی صدیق اور فاروق اور عثمان علی المرتضی حسن و حسین بلال طلحہ زبیر ساتھ شہید دے منن والے اسی بھی امن دے دائی بد امنیاں پھیلان والے نہیں اسی فرقے بازیاں پھیلان والے نہیں اسی امن دی بات کرنے والے اس واسطے محبت نال گل کریا کر صحابہ دی عظمت وچ جتنے بھی پوے ضرور نوکری کریا کر اور میں تے کہاں گا کائنات دے اندر بڑیاں بڑیاں جماعتاں بڑے بڑے گروہ بڑیاں بڑیاں تنظیماں بڑیاں بڑیاں برادریاں بڑے بڑے اکٹھ نے بڑیاں بڑیاں جماعتاں نے اور بڑے بڑے تذکرے نے جنہاں دے بڑے بڑے چرچے نے جنہاں دے بڑا بڑا شوہر ہے جنہاں دا بڑی بڑی گل ہے جنہاں دی بڑا بڑا روپ تے دبدبا جنہاں دا ساریاں جماعتاں ایک پاسے پر میرے پیغمبر دی جماعت ایک پاسے جنہاں دی جماعت میرے پیغمبر دی جماعت ایک پاسے صحابہ اکرام دی جماعت ایک پاسے اور یہ جماعت ساریاں کائنات دیاں جماعتاں ایک پاسے ہون پر میرے پیغمبر دے نوکراں دی جماعت ایک پاسے ہوئے کائنات دیاں ساریاں جماعتاں مل کے اس جماعت دا مقابلہ کر سکدیاں اور اس جماعت دا مقابلہ نہیں کر سکتی تاکہ مزہ ہونا چاہیے گل بھی سمجھ آئے اللہ اللہ میں تسلی نہیں ہو رہی ہے اب میرے نبی دے صحابہ کون صحابہ آج میں گستاخی صحابہ جنہوں اللہ نے رسوا کر دیتا ہے ذلیل کر دیتا ہے میں انہاں دی گل کرنی چاہتا ہوں اور محترم شیخ عبد المنان ناصر حفظہ اللہ تعالی انہاں بڑا پیارا عنوان بنے آئے میں ایک تے چلنا چاہتا ہوں آنا ذرا قرآن دی ہے جڑی میں پڑھ چکیا ہوں یہ ترجمے تے غور کرنا ذرا غور تے نال سنی والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا اللہ فرماتے ہیں اور دنیا جہان دے لوگوں اللہ کسے نو اجازت نہیں دیندے کہ کسے مومن یا مومنہ تے کسے مومن مرد یا کسے مومنہ عورت تے بغیر دلیل تو بغیر تحقیق تو بغیر ویکھن تو بہتان بنیا جائے الزام تراشی کیتی جائے انہاں تے بہتان بازیاں کیتیاں جان جڑا بہتان بازیاں کردا فرمایا بہتان وإثما مبینا اللہ فرماتے ہیں بہتان بننا ایک بہت بڑا کھلا واضح گناہ ہے اللہ اللہ اور گل سن تیری بات وال میں آنا چاہتا ہوں اور میرے دوستو میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جنہاں دی رضا دا اعلان میرے رب نے کر دیتا ہے جنہاں دی رضا دا اعلان میرے پیغمبر نے کر دیتا ہے فرمایا اے اپنے رب تے راضی رب انہاں تے راضی ہے جنہاں دے چرچے بار بار کیتے جنہاں نوں دنیا دے اندر چلدے پھردے جنت دے سرٹیفکیٹ محمد کریم نے عطا کیتے نے صلی اللہ علیہ وسلم جنہاں تے جناب اپنے رحمت دا نزول میرے رب نے کیتا ہے پھر اج دے دور دے اندر یا کسے بھی دور دے اندر کسے دی کیویں جرت پوے انہاں دے جناب آپس دیاں گلاں باتیں گھاٹے انساناں کول ہو جاندے نے اور ایک جگہ تے رہندے ہوئے آپس وچ کیڑا بندہ جدے اختلاف نہیں پہ جاندے باتیں گھاٹے کدے کول نہیں ہو جاندے پر ایک گل ذہن نشین رکھیا کر باتیں گھاٹے ہون پہ یا ہوئے نے اساں صرف سے آبادی عظمت دے دائی اساں صرف سے آبادی عظمت مقام مرتبہ فضیلت
میرا مالک ذلیل و رسوا کر دے گا، عبرت دا نشان بنا دے گا، گستاخ سے آبا ہوئے تے زندہ رہے، عزت سکون نہ رہے تے ناممکن گل ہے، یہ تے ہو ہی نہیں نہ سکدا۔ اللہ میں تے پڑھ کے آیا کسے گستاخی کیتی سے آبا اکرام رضوان اللہ اجمعین دی، میرے رب نے کتے دیاں شکلاں دے دیا، کسے گستاخی کیتی میرے نبی تے کسے عام سے آبی دی، میرے رب نے خنزیر دی شکل دے دیتی، کسے سے آبی دی گستاخی کیتی، کسے بے ایمان تے لعنتی دے، میرے رب نے او دی قبر نو سپاں دے نال بھر دیتا۔ اللہ کسے نے گستاخی
کالا ناگ آ گیا جے اے رولے پیندے نے پیا اے آیا تے آپ کے ابن زیاد تے جناب منہ تھانی داخل ہو گیا نک تھانی داخل ہویا اے گھم دے پیا اے دے دوالے گھم دے پیا آسمان تو آواز ہوندی ہے اور جیڑا میرے نبی دے نوازے دے ہونٹا تے صرف چھڑی نو ٹچ کیتا ہے چھڑی نو لگایا جیڑا میرے نبی دے نوکراں تے دیوانیاں تے صحابیاں دی اینی چھوٹی جی گستاخی کردا میں رب نو ایڈا کو گستاخ وی بارا کھانا ایڈا کو گستاخ وی بارا نہیں کھانا اللہ میرے رب نے عبرت دا نشان بنایا میرے رب نے ذلیل و رسوا کر دیتا ہے اللہ کر سنی نہ دھیان دے نال سندا جائی اس واسطے دے قرآن نے آکھیا والذین یؤذون المؤمنین والمؤمنات بغیر ما اکتسبوا فقد احتملوا بہتانا وإثما مبینا گستاخی صحابہ دا انجام سنو جہاں نبی علیہ السلام دے صحابہ دی گستاخی کرتا ہے ادھر میرے وقت تک نظرات دھیان دے نال اے جناب دمشق دا علاقہ ایک مسجد مرکزی مسجد دمشق دی مرکزی مسجد ہے ہوتے جناب ایک مجمع لگا ہویا لوگ پڑھتے نے پہ ایک مولوی صاحب پڑھاتے نے پہ مفتی صاحب پڑھا رہے ہیں انہاں نوں جناب حدیث دا سبق پڑھاندے نے پہ پڑھیا جانے ایک نوجوان آیا اے اندر داخل ہویا مسجد دے اندر آ کے سمجھ میں دے کول بیٹھ جاندا ہے بیٹھا گل بات سندا رہیا اللہ تھوڑا جہا ویلا لنگیا مفتی صاحب مولوی صاحب شیخ صاحب اے فارغ ہوئے ذرا اپنی گفتگو و اختتام کی طرف لے کے آئے اس نوجوان نے ایک مسئلے دا کیا جناب مولوی جی میں ایک مسئلہ پوچھنا چاہنا میں ایک گل پوچھنی چاہنا مفتی صاحب کہنے لگے ہاں پوچھنا ضرور پوچھ کیوں نہیں ضرور سوال کرنا انہیں سوال کیتا انہوں نے جواب دے دیتا مولوی صاحب نے جواب دے دیتا کہنے لگا مولوی جی ایدی کو دلیل تے پیش کرو نا دلیل دے دیتی گئی آدھا انہوں روایت کنے کیتا ہے تسے آگے آگے امیر المومنین فی الحدیث حضرت جناب خادم مصطفیٰ میرے پاک پیغمبر دا پیارا دیا صحابی بڑیاں روایتاں یاد کرنے والا حدیثاں کو یاد کرنے والا نوجوان صحابی حضرت جناب ابو ہریرہ رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ اے حضرت ابو ہریرہ نے اس روایت دے راوی نے انہوں نے انہوں بیان فرمایا اور یہ نوجوان تک کی ذرا اور میرے والد دیکھی آجی ذرا اس نوجوان نے صرف نکی جی گل کیتی ہے چھوٹی جی گل کیتی ہے کہنے لگا اپنے اے حضرت ابو ہریرہ دی حدیث کو مقبول نہیں انہاں دی حدیث سن کے میں نہیں مننا گا میں تسلیم نہیں کرتا اے تو علاوہ کوئی انہاں تو علاوہ کسی دی گل کرو میں حضرت ابو ہریرہ دی روایت نہیں منتا اللہ اتنی گل کرتے پیا میرے رب نو اینی گل دی بارا نہیں کھاتی بیٹھیا اینج اچانک چھت تو ایک سپ ڈگا ایک سپ زمین تے ڈگا ہے اس نوجوان دے پیچھے لگ جاندا ہے نوجوان اگے اگے دوڑ دے پیا اے سپ دے پیچھے پیچھے دوڑدا ہے پیا ایڈا پیچھا نہیں چھڑدا اور پیچھا کیویں چھٹے اس گستاخ سے آباد دے پیچھے میرے رب نے سپ نو لایا ہے اللہ اور میرا رب جدو ذلیل کرن دے آوے ایویں ذلیل کر دیندا ہے اس واسطے دوستو نبی علیہ السلام دے صحابہ کرام دی عظمت عقیدت تے محبت اے عقیدہ بناؤ ساڈے ایمان دا حصہ ہے اللہ اے اور نات دے پیا سب
پیچھے پیچھے دوڑتا پیا رولے پہ گئے دنیا ویندی ہے پئی لوگ ویندے نے پیا کسی نے آ کے مفتی صاحب کہنے لگے آتے نے ہوئے گل سن لے تو حضرت ابو اور آتی گستاخی کی دیا اینی کو گل کہی شکر کر جے چھوٹی گل کہی رب نے کیتے زمین پھاڑ کے تینوں اندر نہیں تم سا دیتا اللہ اللہ اے جناب والا کہنے لگے توبہ کر لے جلدی دے نال رب کو معافیا منگ لے مفسرین نے لکھیا راوی بیان کردا ہے آندا اس بندے نے اج ہاتھ جوڑنا ہاتھ جوڑ کے اج آسمان دی طرف چہرہ اٹھایا آندا اللہ اے عرش والے غلطی ہو گئی ہے میں معافیاں چاہنا وا میرے کو گناہ ہو گیا گستاخی ہو گئی ہے میں معافیاں چاہنا وا راوی بیان کردا ہے کہ اج اینیاں گلاں کردا ہی پیا ایدیاں اکھاں جو نالے آنسو نکلدے نے پے تے میرے مالک دے حکم نال سپ غائب ہو گیا ہے پتہ ہی نہیں لگا کدھر گیا ہے اللہ اللہ اس واسطے گستاخ صحابہ رب نو وارے چ نہیں رب نو قبول نہیں اللہ اللہ کون میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دے صحابہ کرام رضوان اللہ اجمعین گل سنیا جے ذرا غور دے نال میں گل اختصار نہ کرنی چاہنا وقت بڑا قلیل ہے گل ذرا توجہ دے نال سن کے اپنے دل و دماغ اندر بٹھا لیا جے آئے میرے حضرت عمر فاروق انہیں پتہ لگ جانا کیڑا کیڑا صحابہ دا لوگ کر بیٹھا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دور خلافت پیارے عمر دا علاقہ کوفے دا حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ گورنر نے شکایتاں آئیاں حضرت عمر دے کول چند لوگ اور کیا جی گورنر نماز پڑھاتے ہیں کچھ صحیح نماز نہیں سنو پڑھاتے آج دے دور میں نہیں وزیر اعلیٰ ہوئے نماز کا پتہ ہی نہ ہوئے نہ سورت اخلاص ہوندی ہوئے نہ جناب قرآن حدیث کا پتہ ہوئے نہیں وہ تو قاضی ہوندا سی حکمران ہوندا سی گورنر ہوئے کرتے سن تے مسجداں دے اندر آپ نمازاں تے آپ جمعے تے آپ دروس حدیث کے سبق پڑھایا کرتے سن اور وہ تو مولوی حکومت کرتے سن اللہ گل سنو تائیں تے وہ تو امن سی مولویاں دے ہاتھ حکومت سی اللہ دی رحمت سی اللہ دا فضل سی اللہ گل سنو حضرت جناب سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ دی شکایتاں آئیاں جناب حضرت عمر فاروق نو اور نہ کہ آجی نماز پڑھان دے ضرور نے پر ٹھیک نہیں پڑھان دے حضرت عمر فاروق نے سعد نو طلب کر لیا فرمایا حاضر ہو جا سعد حاضریاں ہو گئی اللہ اللہ حضرت سعد رضی اللہ تعالی عنہ رو پوچھا گیا فرمایا جی سعد تہاڈی شکایت آئی ہے اللہ اللہ حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالی عنہ فرمان لگے آتے پیارے عمر جی امیر المومنین جی میں نماز پڑھانا این سنت مصطفیٰ دے مطابق پڑھانا پتہ نہیں ہے لوگ کیویں دی نماز پڑھنا چاہتے رہے میں سال سنت نبوی تو ہٹ کے نماز نہیں جے پڑھا سکتا میں نماز پڑھاواں گا تے سنت مصطفیٰ دے مطابق ہی پڑھاواں گا حضرت امیر المومنین جناب عمر فاروق مطمئن ہو گئے راضی ہو گئے اور پھر بھی حضرت سعد بن ابی وقاص کوفے وال جان لگے حضرت جناب سعد نے انہاں دے نال حضرت عمر فاروق نے اپنے چند لوگاں
جمع کیتا گیا اکٹھے کر لیا گیا لوگ جمع ہو گئے اکٹھے ہو گئے اور سوال جواب ہوندے نے پیا اوتھے کو حاسد بھی سی سارے لوگ آندے نے پیارے ساتھ بڑا کمال دا نظام چل رہا پیا حضرت سعد دی گورنری دے اندر بڑا سونا نظام چل رہا پیا اللہ ایک حاسد سی ایک دشمن سے آبا سی یار کرتے سن میرے نبی دا عام جی صحابی حضرت سعد بن ابی وقاص سے یار دی اہمیت اللہ دے نزدیک کتنی ہے اے تے ذرا غور کریا جے سوال کر دیا اس بندے کو سوال کیتا گیا اے کہنے لگا سعد دے اندر تین خامیاں نے کھڑا ہو گیا سارا مجمع ویندا پیا اے آگے سعد دے اندر تین خامیاں نے اے جدوں کوئی لشکر روانہ ہوئے جہاد دے سعد دے نال نہیں جاندے جدوں کوئی مال آوے تے او دے اندر زیادتیاں کردے نے برابر دا تقسیم نہیں کردے اور نہ ہی فیصلہ کر لگیا انصاف کردے نے اس بے ایمان نے الزام تراشیاں لائیا اس بے ایمان نے حضرت سعد بن ابی وقاص سے بہتان بنیا اللہ حضرت سعد بن ابی وقاص ہوتے ہی بیٹھے آسمان وال چہرہ اٹھایا اندر نے اچھا والیا سعد نو تو تے جان دینا سعد کیویں ڈیوٹیاں انجام دیندا ہے سعد کیویں اپنے فرائض نو انجام دے رہا تو جاننا ہے اللہ اگر میں اپنے فرائض دے اندر سچا ہاں اگر میں اپنی گل دے اندر ٹھیک ہاں اگر میں اپنی ڈیوٹی ٹھیک دینا پیا اچھا والیا میرے سے بے ایمان نو ذلیل کر دے اللہ اے دے کول مال کھول ہے اے دے کول برکتاں اٹھا لے اینو لمبیاں عمراں دے پر اینو ذلیل کر دی عمر دے اندر اللہ راوی بیان کر دے پھر لوکاں نے ویکھیا اے دی عمر دی بڑی لمبی ہو گئی اے رب نے نو ایویں دا ذلیل کیتا غلط حرکتاں کردا سی لوگ اتوں پھڑدے سن اے دا منہ کالا کیتا جاندا سی بازاراں چ چکر لوائے جاندے سن میرے مالک نے ایویں دا رسوا کیتا کھان نو ترس گیا پین نو ترس گیا میرے رب نے گستاخ صحابہ نو ایویں دا ذلیل کر دیتا اللہ کون میرے پاک پیغمبر دے صحابہ اللہ گل سنیا تے ذرا مروان بن حکم دا دور خلافت حضرت جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ دے خلاف ایک عورت آ گئی عدالت لگی ہے قاضی صاحب بیٹھے ہوئے مروان بن حکم اس قاضی دا نام ہے اے عصر عدالت دے کرسی تے بیٹھا ہے لوگ بھی عدالت دے اندر اور بھی ہیں ایک بی بی آئی ہے انہیں آگے آکھیا ویکھو جی قاضی صاحب میرے نہ زیادتیاں ہو گئیاں نے میرے نہ ظلم ہو گیا میری زمین تے نجائز قبضہ کر لیا گیا قاضی صاحب نے پوچھا کون ہے جنہیں قبضہ کیتا ہے جنہیں زیادتیاں کیتیاں نے اس بی بی نے میرے پیغمبر دے نوکر حضرت جناب سعید بن زید رضی اللہ تعالی عنہ دا نام لے آئے کہنے لگی دیکھو جی انہوں نے میری زمین تے قبضہ کیتا ہے قاضی صاحب نے نوٹس جاری کیتا بندہ بھیجیا جاؤ نا حضرت سعید بن زید نو بلا کے لے آؤ حضرت سعید بن زید نو بلایا گیا جناب سعید آ گئے آئے آئے میرے نبی دا نوکر کٹہرے اندر کھڑا ہے قصور بھی کوئی نہیں جرم بھی کوئی نہیں آئے پیش ہو گئے نے اللہ سوال کیتا گیا مروان بن حکم آندا ہے تساں اس بی بی دے زمین تے قبضہ کیتا ہے کہ آئے گل ٹھیک ہے انہیں دعویٰ کیتا ہے حضرت جناب سعید فرماندے نے قاضی صاحب کیویں دیاں گلاں کردے ہو میں اپنے پیارے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم اپنے آقا دا نوکر حدیث نو منن والا وا حدیث دا مانیا میں والا اپنے پیارے آقا دی حدیث دے خلاف کیویں جا سکدا وا میں اپنے آقا دی روایت دے
خلاف بلا کی میں جا سکنا وا اللہ کہنے لگے میں اپنے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میں اپنے آقا کی زبان نبوت جو سنے ہیں حضور نے فرمایا جنا بندہ کسے دی زمین تم ہی سن لے لاہوریا تم ہی سن لے خواتین اسلام آئیاں نے تسی بھی سن کے لے جاؤ پلے پلے جس گالو حضور فرماتے ہیں جڑا کسے دی زمین پلشت ہوئے یعنی ایک گیٹ ہوئے ادھر تے نجائز قبضہ کرے کل قیامت نو اللہ ساری دنیا دیاں زمیناں ستے زمیناں نو تو بنا کے اودے گلے چ پا دین گے اور دلیل ہوندا پھرے گا رسوا ہوندا پھرے گا اللہ حضرت جناب سیدہ دے نے میں تے اپنے آقا دی حدیث سنی ہے بلا میں کیویں دی زمین تے قبضہ کر سکنا وا تحقیق واسطے بندے بھیجے گئے تحقیق کی دی پتہ لگا اس بی بی نے ایویں الزام لایا ہے ایویں نے الزام لایا اللہ تے مروان بن حکم نو پتہ لگا اے الزام تلاشیاں کیتیاں گئیاں نے نبی دے نوکر نبی دے صحابی دے الزام لائے گئے نے کہنے لگا اللہ جے تیرے نبی دا صحابی حضرت سعید بن زید رضی اللہ تعالی عنہ اپنی گل وچ سچے نے تے اچھا والے اس بی بی نو انیل کر کے ماری اللہ نو ذلیل کر کے ماری اللہ دی قبر وی دے گھر دے اندر بنا دینی اینو عبرت دا نشان بنا دینی میں دعا کر دیتی اللہ ٹائم لنگدا گیا ویلا گزردا گیا راوی نے لکھیا اے بی بی بڑی پٹیری ہو گئی بڑی بوڑھی ہو گئی ایک ویلا ایسا آیا میرے رب نے گستاخانے صحابہ اینو جناب اس بی بی نو انیل کر دیتا ایدیاں اکھاں دی بینائی کھو لئی ایدیاں اکھاں دی بینائی چھین لی گئی ہے اے اپنی اکھاں نال ویکھ نہیں سکدی اور میں تے کہا کرنا اور گستاخ صحابہ نو دنیا دی اندر نہ بولن دا حق ہے نہ ویکھن دا حق ہے نہ زندہ رہن دا حق ہے اور اس زندیاں رہن دا حق نہیں اور اودی زبان نو کھینچ لینا چاہیے اور دا سینہ پھاڑ دینا چاہیے اور دی گردن اڑا دینی چاہیے اور دی گردن دے ٹکڑے ٹکڑے کر کے کتیاں کے پا دینے چاہیے جڑا نبی دے صحابہ دے خلاف بھونک دے اور بے ایمان نو رسوا کر دینا چاہیے اور اس زندیاں چڑھنا برداشت کو باہر ہے میں دعا کرنا اللہ جننے بے ایمان جننے لعنتی تیرے نبی کے نوکران دے خلاف بھونک دینے اللہ انہاں سارے اللہ کتیاں دی موت مار کے دنیا واسطے عبرت دا نشان بنا دے کوئی آمین تے کہہ چھوڑو سپیکر نہیں کہ ٹھیک چلتا اسی تے آمین آنکھوں بولیا کرو اللہ اور میں تے نبی دے صحابہ دے دشمناں دے خلاف دعا بد دعا کرنا دیا اور جا انشاءاللہ ایتھے تو بھی اللہ تینوں مینوں ویکھنا نصیب کرے جس بے ایمان نے راول پیٹی دے اندر مجمع چ کھڑیا ہو کے صدیق دی ایمان صدیق دی عظمت چ بکواس کیتی ہے میرا رب کچھ وقت دے اندر اینو رسوا کر کے عبرت دا نشان بناوے گا آکھو انشاءاللہ اللہ دے فضل و کرم دے نال صحابہ دا دشمن صحابہ دا گستاخ زندہ نہیں رہ سکتا اور لوگوں یاد رکھو نبی کے صحابہ واسطے میرے اکابرین نے اپنے خون نو دیتا اپنی گردناں نو کٹوایا اور الحمدللہ مسلمان صحابہ دے نوکر صحابہ دے دیوانے اے عزم کر چکے نے
کے حبیب دیے ساری کھیڈ جنہوں سمجھ آگے بولنے گا یہ ساری کھیڈ نصیب دیے ایک دولت عشق حبیب دیے بنے روزہ پاک جنان دامد فر تو من نہ مل کوئی زورتا نہیں بنے روزہ پاک جنان دامد فر تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب ستارے آقا جن تو من نہ مل کوئی زورتا نہیں اصحاب محمد دا گلشن اصحاب محمد دا گلشن تو من نہ مل کوئی زورتا نہیں اللہ کو دعائے اللہ خانو اینا دی محبت دی وجہ تو صحابہ کرام دی محبت اور اینا دی الفت دی وجہ تو قیامت کو اللہ اینا ساتھ نصیب کر دے آخر دعوانا الحمدللہ رب